وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ اور عزت اللہ کے لیے ہے اور اس کے رسول کے لیے ہے اور مومنوں کے لیے ہے وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ لیکن منافق در حقیقت نہیں جانتے۔ دنیا دے اندر ایک ایسا گلدستہ عرشاں والے نے بنائے جس گلدستے دے وچوں دنیا دے جس دور دے اندر جدوں بھی کوئی اعلیٰ خوشبو والا پھول آئے اس خوشبو نو عرشاں والے نے اس گلدستے دے اندر اکٹھیا کر دیتا ہے۔ دنیا دے تمام اعلیٰ تو اعلیٰ جو عرشاں والے نے پھول بنائے نے یعنی انبیاء دی جماعت انہاں سارے دی خوشبو اکٹھی کر کے ایک گلدستہ تیار کر کے ایمان والیاں اعلان کر دیتا کہ لوگو میں تو ہاڈے تے احسان کیتا ہے اور اس کا نام محمد صلی اللہ علیہ وسلم اس واسطے رکھے کہ اے دی تعریف کرن تو بغیر کوئی رہ ہی نہیں سکتا۔ کوئی پھول ہووے اس وچوں خوشبو آ رہی ہووے، مالک تے تعریف کرنی ہے جنہیں وہ پھول لایا ہے، لیکن جیدے تک خوشبو پہنچے گی وہ بھی تعریف کرن تے مجبور ہو جائے گا یار بڑی خوشبو آ رہی۔ تمام انبیاء دے اوصاف اکٹھے کر کے عرشاں والے نے سونے مصطفیٰ نو بنایا۔ جنہ ساریاں دے اوصاف سونے مصطفیٰ دے اندر اکٹھے کیتے نے انہ دا نام ہے انبیاء، وہ ہے رب دے نبی۔ اگے جنہ دے دماغ
اس خوشبو نو سن کے معطر ہوئے، اس خوشبو نو سن کے معطر ہوئے، انہاں دا نام ہے صحابہ۔ ہن او معطر ایسے ہوئے کہ دنیا دے اندر انہاں نو کسے پاسے دی کوئی خوشبو چنگی نہیں لگدی، انہاں ڈیرے ہی سونے نبی دے قدماں وچ لا دتے۔ عرشاں والے نے جو اعلان کیتا سی کہ دنیا والو جس چیز کا نام عزت ہے، جس مرتبے اور مقام کا نام عزت ہے، وہ سب تو پہلے تہاڈے اللہ دی ذات ہے۔ سب تو بڑی عزت میرے اللہ دی ہے۔ اللہ جل جلالہ وحدہ لا شریک۔ اللہ تو بات فرمایا دنیا والو میں تہانوں دساں کہ میرے نزدیک سب تو زیادہ عزت کیسی ہے؟ والے رسول ہی میرے پیغمبر دی عزت ہے۔ نمبر 3 فرمایا وَلِلْمُؤْمِنِينَ، جنہ اس خوشبو نو سن کے اپنے دماغاں نو معطر کیتا، پیغمبراں نو میں چنیا سی، اور سارے پیغمبراں دے وچوں مصطفیٰ نو ہی میں چنیا۔ ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل عمران، انہاں سارے نو میں چنیا، لیکن اگو جڑے ساتھی میں اپنے مصطفیٰ نو دتے نے انہاں دا انتخاب بھی میں کیتا۔ کائنات دے لوگو عزت ذلت دا مالک میں ہاں، میں جنوں چاہاں عزت دواں، جنوں چاہاں ذلیل کر دواں، لیکن فرمایا کہ پیغمبر تو بعد اگر عزت ہے تو ایمانداراں دیئے، مومنہ دیئے۔ آج اس مختصر جمعہ جو خطبہ تسی سنن واسطے آئے ہو، اگر میرے اللہ نے توفیق دیتی میں جو عرض کرنا چاہنا، تنقیدہ کرنے والے کر دے رہے، کوئی چند سورج وال منہ کر کے تھک دوے او دے اتے کوئی اثر نہیں۔ عرشہ والے کو لو پوچھ دیا کہ یا اللہ تو دس تیرے پیغمبر دے 1,44,000 یا کم و پیش جتنے بھی صحابہ نے، یہ تیرے نزدیک مومن ہیں کہ نہیں؟ پہلے اس بات تے غور کرنا، ہر ایک جیڑا نبی نو ویکھدا ہے وہ صحابی نہیں بن جاتا۔ جن نے نبی نو ویکھیا
ایمان دی حالت وچ نمبر 2 ایمان دی حالت وچ ویکھیا پھر مرضیاں اپنیاں کیتیاں وہ بھی صحابی نہیں. جنہیں اپنے پیغمبر نو اپنا پیشوا تے مقتدا بنا لیا کہ ہر معاملے دے اندر پیغمبر نو اپنا مقتدا بنایا. عرش والے نے فرمایا اے صحابی ہے. معیار اللہ نے خود بیان کر دیتا. فرمایا لوگوں کلمہ پڑھنے والے بڑے ہون گے آکھن گے اسی بھی صحابی ہیں لیکن سن لو فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. فرمایا دنیا والو او مومن مومنی نہیں جیڑا مرضیاں اپنیاں کرے میں انہوں مومن نہیں ماندا. دوسرا مقام فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت وَيُسَلِّمُوا تَسْلِيمًا. دنیا والو میرا پیغمبر کوئی فیصلہ کر دیندا ہے جیڑا وہ تو مان لیندا ہے لیکن دلوں انہوں صحیح نہیں سمجھدا دل وچ ناراضگی رکھدا ہے. اللہ کہنے نے میں انہوں بھی مومن نہیں ماندا. آؤ ذرا ہن غور کرنا کلمہ پڑھنے والیاں نے کلمہ پڑھیا ایک او نے جنہ نے کلمہ ایسا پڑھیا ہے کہ سونے نبی تو اپنے مال بھی قربان جانا بھی قربان وطن بھی قربان بیوی بچے بھی قربان ہر چیز قربان کر دیتی. عرشہ والے نے انہاں نو آکھیا ہے اور دنیا والو اے سچے مومن جے اے سچے مومن جے لیکن او بھی کلمہ پڑھن والے نے جڑے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آئے آگے کلمہ پڑھیا اللہ دے نبی دیاں تعریفاں کیتیاں کہ صحابہ بھی پریشان ہو جاندے نے. اللہ دے نبی دی اتنی تعریف بیان کردا ہے اللہ دے نبی دی اتنی عظمت بیان کردا ہے. اللہ دے پیغمبر سمجھدے نے اے واقعی سچا مومن ہے لیکن عرشہ والا اعلان کر کے کہہ دیندا ہے اذا جمعک المنافقون قالوا نشہد انک لرسول اللہ واللہ یعلم انک لرسولہ واللہ یشہد ان المنافقین لکاذبون. فرمایا میرے سونیا اے منافق تو ہاڈے کو لاگے کہندے نے انک لرسول اللہ تسی اللہ دے رسول ہو میں آسمان تو اللہ گواہی دینا واللہ یشہد ان المنافقین لکاذبون. اے منافق جھوٹے نے اے غلط نے نمازہ میرے نبی دے پیچھے پڑھدا ہے
तारीफां मेरे नबी दियां करदा है, वडियाइयां मेरे नबी दियां कर रहा है, लेकिन अरशा वाला कह रहा है मेरे सोने ये झूठा है, मुनाफिक है। क्यों? इन्हें दिलों तो हानों नहीं मनिया, उतो लोगों वखाण वास्ते मनिया है। जरा अल्लाह दे कुरान ते अज गौर करी जाना। अल्लाह फरमा रहे ने मेरे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी, मैं ऐलान करके कह रहा, फरमाया ये मुनाफिक झूठे ने, गलत ने। या अल्लाह सच्चे कौन ने? आओ अल्लाह दे कुरान ते गौर करना। फरमाया वल्लज़ीना आमनू व हाजरू व जाहदू फी सबीलिल्लाह वल्लज़ीना आवव व नसरू उलाइका हुमुल मुमिनूना हक्का। मेरे सोने मैं दसा सच्चे मोमिन कौन ने? वल्लज़ीना आमनू व हाजरू व जाहदू फी सबीलिल्लाह, ओ लोग जेड़े ईमान ले आए, ईमान लेने तो बाद उन्होंने हिजरत की थी और जिहाद किया अल्लाह दी राह दे अंदर। वल्लज़ीना आवऊ व नसरू, ते ओ लोग जिन्हां ने उन्होंने पनाह दी। अल्लाह अकबर कबीरा। इन्ना हिजरत नहीं की, इन्ना उन्होंने घर बार दिते, खेतियां दितियां, उन्होंने जगह दी, खान पीन वास्ते दिता, कारोबार नाल कराए। वल्लज़ीना आवऊ व नसरू उलाइका हुमुल मुमिनूना हक्का। मेरे सोने ये दोवें गिरोह सच्चे मोमन ने। रब आंदा सच्चे ने, रब आंदा है, बोलो यार रब आंदा है, ये सच्चे मोमन ने, ये सच्चे मोमन ने। कौन? जिन्ना हिजरत की थी। कईयां ने हिजरत हबशे वाल की थी, कईयां ने हिजरत मदीने वाल की थी, लेकिन हबशे विच जेड़े हिजरत करके गए ने वो भी मदीने दे अंदर वापस आ गए। हुण हबशे दी तरफ हिजरत करने वाले ते मदीने दी तरफ हिजरत करने वाले केड़े मुहाजिर? सब तो आला मेरा मुस्तफा है, सब तो आला मेरा मुस्तफा है। ते दोपहर दे टाइम जेदे घर गए, अगो आवाज आई सोनिया तुसी क्यों आए हो, मैनू पैगाम भेज देंदे हो। अल्लाह दे पैगंबर फरमाउंदे ने अबू बकर मैं अपनी मर्जी नाल नहीं आया, मैनू अल्लाह ने भेजा है। असा हुणे तो हिजरत कर जानी है। वल्लज़ीना आमनू व हाजरू, एक ओए जिन्हों सोने नबी ने आप टोरिया है हबशे दी तरफ, जेदा नाम उस्मान है। एक ओए जिन्हों सोना नबी नाल लगे टुरिया है, ते एक ओए जिन्हों सोने नबी ने आखिया कल अमानता काफिरां दियां उन्हां दे हवाले करके ते तू भी साडे पीछे आ जाई, जेदा नाम अली मुर्तजा है रज़ी अल्लाह ताला अन्हो। ते एक मुहाजिर होए जिन्हें बैतुल्ला दा तवाफ किया है, ते तलवार नू फजा विच लहराया। आओ जिन्हें अपने बच्चे यतीम करने ने, कोई ये ना के उम्र डर के हिजरत करके जा रहा है, आओ सामने आओ। एक होए जेड़ा ललकार के मक्के विचों निकले आए, कुर्बान जावा। वल्लज़ीना आमनू व हाजरू
وجاہدوا فی سبیل اللہ، پھر سونے نبی دے نال مل کے جہاد بدر دے میدان دے اندر، احد دے میدان دے اندر، اللہ دے نبی دے نال حنین دے اندر، فتح مکہ دے اندر، میرے سونے نبی دے نال حدیبیہ دے مقام تے، پھر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال تبوک دی طرف، جدر بھی سونا نبی ٹریا ہے یا جدر سونے نبی نے ٹور دیتا ہے ادھر ٹور پہنے، وجاہدوا فی سبیل اللہ، اللہ فرما دینے اے سارے سچے مومن نے، والذین آووا ونصروا، والذین آووا ونصروا، دوسرا او گروہ جنہاں نو انصار کیا جاندہ ہے، جنہاں نے انہاں نو پناہ دیتی، اپنے کاروبار دے دیتے، اپنے کاروبار دے دیتے، جنہاں کھان پین دا انتظام سارا کتاب، اللہ فرما دینے اولئک هم المؤمنون حقا، اے سچے مومن نے، اے سچے مومن نے، اور ادھر اعلان کتاب وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، پہلے نمبر تے عزت میرے اللہ دی، پھر اسے رسول دی، پھر مومنہ دی۔ ہن جنوں رب عزت دوے اے او دے متعلق کوئی بکواس کردا تے کردا رہے، کی بگاڑ لے گا؟ اور میرے بھائیوں کدے غور کرو، موٹر سائیکل تے جا رہے ہو، کار تے جا رہے ہو، کتا ویکھ کے تے بھونکنا شروع کر دیندا ہے تے مگر دوڑدا بھی ہے، کدے سوچیا جی انہیں کار کھونی ہے تواڈے کولوں یا انہوں ڈرائیونگ آؤندی ہے؟ او دا کام ہے بھونکنا، بھونکی جاندا ہے، گڈی تے کی اثر؟ اور میرے بھائیوں جنہاں نو رب عزت دے رہے ہیں، بھونکن والے بھونکی جان، انہاں دی صحت تے کوئی اثر نہیں۔ اللہ کہہ رہے ہیں وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ، آج گل میں اپنے کو کوئی نہیں کرتے، اللہ دا قرآن سنی جاؤ، وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ، فرمایا منافق نہیں جان دے، یا اللہ کی نہیں جان دے، کی نہیں جان دے؟ عرشہ والا کہندا ہے منافقانوں پتہ ہی کوئی نہیں، انہاں دی عزت کنی کے، انہاں دا وقار کنہ کے، فرمایا میں تے انہاں نو ایسیاں عظمتاں عطا کر دیتیاں نے، ایسیاں شانہ عطا کر دیتیاں نے، فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بِأَمْوَالِهِمْ وَأَنفُسِهِمْ أَعْظَمُ دَرَجَةً عِندَ اللَّهِ وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ، فرمایا میرے پیغمبر جی وہ لوگ جڑے ایمان لے آئے، پھر ہجرت کی تھی اور جہاد کی تا اللہ دی راہ دے اندر اپنے مالاں دے نال، اپنی جاناں دے نال، فرمایا اللہ دیکھا انہاں نو بہت بڑا اجر دیتا جائے گا، اور ایک ہی لوگ کامیاب نے۔ اگے اللہ کہہ رہے ہیں یبشرہم ربہم برحمہ، یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم۔ میرے سونیا اے جننے بھی تیرے ساتھی نے انہاں نو بشارت جنت دی سنا دیو تے اللہ دی رضا مندی دی سنا دیو، فرمایا انہاں نو نعمت والی میں جنت دواںگا، خالدین فیہا ابدا، یہ تے جنی مرضی بکواس کر دے رہن، اللہ کہندے نے خالدین فیہا ابدا، ہمیشہ ہمیشہ اس جنت وچ رہن گے۔ ان اللہ عندہ اجر عظیم،
اللہ دیکھاؤ نواز سے بڑا جرے اور میرے او بھائیو ذرا غور کرنا وہ تے جنت قیامت دے دن ملنی ہے جنہاں نو رب نے دنیا وچ جنت دے دیتی جڑے ستئی جنت وچ نے جڑے ستئی جنت وچ نے جتے ہر مومن جس ویلے جاندہ ہے تے پردہ اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید جڑا درود پڑھتا ہے ابو بکر سجے ستا ہے عمر کھبے ستا ہے عرشہ والے نے اعلان کیتا فرمایا خالدین فیہا ابدا اور معاشر دے میدان وچ تے جیڑی جنت ملنی ہے وہ تے ہمیشہ ہمیشہ رہن گے دنیا وچ بھی ایسے جنت وچوں کوئی کڈ نہیں سکتا بکواس کرنے والے کری جا اللہ دی ذات نے انہاں نو تمغے عطا کیتے انہاں نو اعزاز عطا کیتے کیسے تمغے تے کیسے اعزاز اللہ فرماتے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین ایک تمغے عطا کر کے التائبون اللہ دی طرف رجوع کرنے والے العابدون عبادت کرنے والے الحامدون اللہ دیا بڑائیاں بیان کرنے والے السائحون روزے رکھن والے الراکعون رکوع کرنے والے الساجدون سجدے کرنے والے الآمرون بالمعروف نیکی دا حکم دینے والے والناہون عن المنکر برائی تو روکن والے والحافظون لحدود اللہ اللہ دیا حدہ دی حفاظت کرنے والے میرے سونیا اے تمغے میں دل دیتے نے میرا پیغام انہاں تک تسی پہنچا دیو وبشر المومنین انہاں مومنہ نو بشارت دے دیا کیڑے مومن اولئک هم المؤمنون حقا اور دنیا والو میرے نبی دے کلہم ساتھی سچے مومن ایک آیت نے میں نو ہلا کے رکھ دیتا بڑے بڑے دیا زبانہ بند کر دیتی اللہ دی ذات نے اللہ پڑھن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ نے فرمایا اے پارا 11واں سورہ توبہ فرمایا لَقَدْ تَابَ اللَّهُ عَلَى النَّبِيِّ وَالْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُ فِي سَاعَةِ الْعُسْرَةِ من بعد ما کاد فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جی اللہ رجوع کر دے اللہ دی نظر اللہ تیان کر دے اللہ خاص طور تے انہاں لوگاں نو ویکھدا کیڑے لوگ علی النبی پہلے رب دے پیغمبر میرے سونیا میریاں نظراں وچوں تسی کیسیاں نظراں وچ اللہ کہہ رہے ہیں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جی جس ویلے نماز وچ کھڑے ہوندے ہو الذی یراک حین تقوم
وَتَقَلُّبُكَ فِي السَّاجِدِينَ میرے سونیا قیام وچ کھلوتے ہوندے ہو میں پھر بھی تکدا سجدے پہ ہوندے ہو میں پھر بھی ویکھدا تے جے میرے وال تسی نگاہ اٹھا لیندے ہو قَدْ نَرَى تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ میں آسمان تو تہاڈے چہرے وال تکدا یا اللہ صرف اپنے نبی والی اور فرمایا میرا قرآن پڑھو پتہ لگے گا لَقَدْ تَابَ اللَّهُ عَلَى النَّبِيِّ وَالْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ صرف سونے نبی نو نہیں تکدا اینا مہاجران نو بھی تکدا تے انصاریاں نو بھی تکدا ایک تیسرا گروہ ہے ایک تیسرا گروہ اللہ اپنا قرآن سمجھن دی توفیق عطا فرمائے وہ تیسرا گروہ کیڑا ہے جنہاں نے اینا صحابہ نو ویکھیا پیغمبر نو تکن والے ایمان دی حالت وچ صحابی بن گئے جنہ پیغمبر دی پیروی کی تھی او صحابی بن گئے تے جنہ نے اگے اونا دی پیروی کی تھی او تابی بن گئے اللہ کہنے نے والذین تبعوہم بِإِحْسَانٍ نیکی دے کما وچ اونا دی پیروی کرنے والے تابی جے دے متعلق میرے آقا نے فرمایا جنہیں ایمان دی خالت وچ مینوں تک لیا یا اونوں تک لیا جنہیں مینوں تک آئے فرمایا دوماں تے جہنم دیا گھرام رولا پون والے جو مرضی پوندے رہن جی فلانا کیے تے فلانا کیے فلانا کیے رب نے نہیں پوچھنا تیرا عقیدہ کی سی فلاں دے متعلق رب نے جو پوچھنا ہے دنیا وچ تینوں مینوں رب نے دس دیتا ہے جنت وچ کنا جانا ہے اللہ دے قرآن تے غور کر اللہ فرما رہے نے اے پارا 28واں سورہ حشر فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون اللہ کہہ رہا ہے جنہیں بھی ہجرت کر کے جان والے نے اپنے گھر بار چھڑ گئے وطن چھڑ گئے رب کہندا اولئک هم الصادقون یہ سارے سچے نے سارے رب کہندا سچے نے آندے نہیں جی نہیں میں دسدا تانوں رب نو نہیں انہاں گلاں دا پتہ جڑیاں دا مینوں پتہ لگ گیا انا للہ و انا الیہ راجعون اخیر لبادہ صحابہ دا اوڑیا سی رب دی ذات نو اخیر یقین نہیں سی کس بات تے ابو بکر تے یقین نہیں سی جی ابو بکر تے یقین ہوندا علی نو نال لے کے جاندے تے امانتا ابو بکر نو دیندے علی اتے یقین سی اس واسطے آکھیا علی امانتا انہاں دے حوالے کر کے آئے اللہ میری توبہ ادھر دنیا دا مال ہے لوگاں دی امانت نے پیغمبر اللہ دی امانت ہے فرق تے غور کر اور رکھوالا کے ہو جیا رکھوالا کے ہو جیا غار اندر سن بہت سوراخا تے جو نظری آیاں چادر پھاڑ صدیق پیارے ساریاں بند کرائیاں
ڈنگ کیتا سب ابو بکر نو تے ہنجو ہویاں جاری قطرے گرے نبی دے مکھ پر تے جاگ اٹھے یک باری میں کی کہاں اماں جی فرماؤندیاں نے لوگوں دو قرآن نے ایک کتاب دی شکل وچ قرآن ہے ایک محمد قرآن ہے صلی اللہ علیہ وسلم تو اے دیاں تلاوتہ کر دائیں ابو بکر نے سونے نبی نو اپنے پٹ تے سلایا ہویا ہے تے اس قرآن دیا تلاوتہ کر رہے نے اور کسرے دے قطرے اکھاں دے وچوں آنسوان دے قطرے کسے دے کربلا دے میدان وچ گردے نے سیدنا عثمان دے قرآن تے گردے نے لیکن قربان جاواں صدیق تیریاں عظمتاں تو جدی آنکھاں دے قطرے سونے نبی دے چہرے اتے گردے نے ایک اللہ والے نے بڑا اپنا تخیل بیان کیتا ہے کہ عقل کہیں دیئے اور ساپ ڈنگ مارن دیا اڈی باہر کڈ محبت کہیں دیئے ڈنگ کھائی جا سونے نبی نو بے حرام نہ کریں آنسو آئے تے تکلیف نہ لائے سونے نبی دے چہرے اتے گرے سونے نبی نے ویکھیا ابو بکر رو رہے ہیں کیڑا رو رہے کیڑے متعلق گل کرتے ہو اور جتھے معاملہ گڑبڑ ہے سی اللہ دی ذات نے فرمایا موسیٰ اپنی قوم نو نال لے کے نکل جاؤ آگے دریا آ گیا پیچھے فرعون دا لشکر پیچھے فرعونی آ گئے آگے دریا آ گیا قوم کہندی ہے موسیٰ کدھر جائیے اللہ دا پیغمبر موسیٰ کہندا ہے ان اللہ معی ربی میرا رب میرے نال تے ابو بکر کہہ رہے نے سونیا او پیر دسے نے آگے نے سونے او آگے نے پیارے آقا کہنے نے لا تحزن ان اللہ معنا ابو بکر غم نہ کر ساڈا رب ساڈے نال کی او دی عظمت بیان کرا جنہوں رب نے دنیا میں چی جنت صلاح دیتا باہر آلاؤ میرے نبی دے نالے ہجرت کرنے والا ابو بکر عرشہ والا کہہ رہے آئے اینا کاربارے چھڑے صرف رب نو راضی کرنے واسے فرمایا اولائکا ہم الصادقون اور لوگوں جنہیں بھی مہاجر نے سارے سچے نے جنہیں بھی مہاجر نے سارے اللہ دا قرآن گل اپنی نہیں سارے سچے نے کسی بھی مہاجر دے متعلق کوئی بکواس کرے انہوں کو زبان بند کر جدو رب انہوں نے سچے آخریا تو گل کرنے والا کون ہے اے مہاجر ہو گئے نمبر 2 فرمایا والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ کہہ رہے ہیں جنہاں نے انہاں نو پناہ دیتی فرمایا وہ بھی سارے کامیاب نے ہون ایک تیسرا گروہ آ گیا اللہ کہندے نے نہ انہاں مہاجر ویکھے
نہ انہاں انصار ویکھے او انہاں تو بعد وچ آئے نے والذین جاؤ من بعدہم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذین آمنوا ربنا انك رؤوف رحیم۔ فرمایا تیسرا گروہ آیا جنہاں نہ مہاجر ویکھے نہ انصار ویکھے انہاں دے گلے شکوے نہیں کر دے انہاں دیا خامیاں نہیں کر دے انہاں دیا غلطیاں نہیں کر دے بلکہ انہاں واسطے دعا کر دینے یا اللہ جے ایک موقع آ گیا ہے علی تے معاویہ مقابلے وچ آ گئے نے انہاں دے گلے شکوے نہیں کر دے والذین جاؤ من بعدہم آئے انہاں تو بعد وچ نے تے کہندے کی نے یقولون ربنا اغفر لنا اللہ معاویہ نو معاف کر دی علی نو معاف کر دی والذین جاؤ من بعدہم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا للایمان۔ اللہ جو نہ کلو کتائی ہو گئی ہے معاف کر دی۔ اللہ فرماتے نے تیسرا گروہ جنتی او ہے لیکن کائنات دے لوگوں انہاں دونوں گروہاں دا رب کہندے نے میں اعلان کر کے کہہ رہا اولئک هم المؤمنون حقا وہ سچے مومن نے پکے مومن نے جڑا انہاں دے ایمان تے شک کرے وہ اپنے ایمان دا فکر کرے وہ دے اندر ایمان کوئی نہیں۔ ایمان دی نشانی یہ ہے کہ انہاں دے اندر اگر کوئی خامی دیکھیے انہاں واسطے بخشش دی دعا کرے کہ جائے کہ انہاں دے گلے شکوے کرے۔ اللہ تعالیٰ تو ہانو مینو اپنا ایمان بچاؤں دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔